بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج ہفتے دا دن ہے تے 25 تاریخ ہو گئی تے انشاءاللہ منڈی آئے آں کہ منڈی دی تہانوں صورتحال روزانہ دی بنیاد تے تہانوں پتہ دسی دی ہے کہ کیہڑے سودیاں دا اتار چڑھاؤ اس ٹائم جیہڑا نا ہو رہیا، ٹھیک ہے نا۔ تے کئی لوگ، ایہہ منڈی لاہور بادامی باغ والی جیہڑی منڈی ہے نا۔ اچھا، کئی لوکاں نے جیہڑا نا مینوں کہیا، یار، ایہدے چونگاں آون نا، چونگاں تے دسیا بھئی چونگاں کتھے آئیاں، کی ریٹ ہے چونگاں دا۔ اج میں ذرا اک دکان تے آیا، اک نمبر دکان ہے، دکان نمبر 1 ہے، چونگاں آئیاں ہوئیاں نیں۔ اگر کسے بھین بھائی نوں چاہیدیاں ہوون نا تے چونگاں the rate ہیگا اس ٹائم 1000 روپے، یعنی کہ 1000 روپے۔ اک نمبر دکان ہے، لالے ہوری بیٹھے نیں تہاڈے سامنے۔ لالا جی، السلام علیکم۔ لالا، کی حال؟ لالا، کی ریٹ ہے چونگاں؟ 1000 روپے کلو چونگاں نیں۔ دکان نمبر 1 نمبر دکان تے ہین چونگاں، اگر کسے نوں چاہیدیاں ہوون نا، کیونکہ لوک بڑے فون کر تے پچھدے نیں کہ یار چونگاں آئیاں ہوون تے سانوں دسیا۔ لو جی، ایہہ پئیاں جے چونگاں تے تسی آ کے جیہڑا نا ایتھوں لے سکدے جے۔ تے مہربانی کرو کہ میرے دوسرے چینل تے وی گیا کرو، اسلم گرین لائف تے، اوتھے وی جیہڑا نا سبزیاں دے ریٹ ہوندے نیں، مختلف ریٹ ہوندے نیں، تے اوتھے وی جا کے پچھو۔ تے سر، کی ریٹ ہے کریلا؟ 500 روپے۔ تے فریش بین 15، فریش بین بڑی مہنگی۔ تے شلجم نواں؟ 500۔ تے اوہ دوسری عربی؟ ہاں، ہن پشاور شروع۔ تے ٹینڈیاں؟ ٹھیک ہو گیا سر، بڑی مہربانی۔ ویکھو جی، چونگاں دا جیہڑا نا، خاص کر اسی چونگاں نے آئے سی اج۔ ایہہ چونگاں، بڑے لوک کہندے سی کہ یار چونگاں دا جیہڑا نا لازمی دسنا۔ اک نمبر دکان ہے۔ اگے لوکی the rate پچھنے آں کہ لوکی کی ریٹ ہے، لوکی کی ریٹ ہے؟ 300 روپے، 60 روپے کلو، 300 دی دھڑی۔ ہن تاں ایہہ وی بڑی سستی ہو گئی ہے۔ حلوہ کدو؟ چلو ہن مہنگی چیز آلے آ جانے، جیہنوں تسی پھرول رہے جے۔ ایہدا وی ریٹ دس دیو ذرا۔ 300 روپے کلو، 1500 دی دھڑی۔ ٹھیک ہے نا؟ 1500 دی دھڑی، 300 دی کلو شملہ مرچ اس ٹائم جیہڑا نا منڈی the rate ہے۔ تے حاجی صاحب، چقندر؟ میں کہیا حاجی صاحب نوں سمجھ نہیں نا آئی، جلدی نہ بول گئے۔ اچھا، 600 روپے چقندر جیہڑا نا، 600 روپے اس ٹائم۔ باقی سودے سستے نیں، یعنی تن چیزاں ہی مہنگیاں نیں، ٹماٹر، مٹر تے دوسرے ایہناں نال پیالا، اک فریش بین ہو گئی ہے تے شملہ مرچ۔ ایہہ تن چیزاں جیہڑیاں نا اس ٹائم، ایہہ تقریباً جیہڑا نا اس ٹائم مہنگیاں جا رہیاں نیں۔ سارے سستے سودے ہن۔ گاجراں ہن تے 350، 400، 500، یعنی کہ اوہ مختلف ریٹ وچ ہن۔ کوئی اوہ اک ریٹ نہیں ہے۔ چنگی گاجر دا ویسے ریٹ پچھنے آں تے چنگی گاجر دا کی ریٹ؟ حاجی صاحب، کی ریٹ ہے گاجر دا؟ 350، 350 روپیہ گاجر the rate ہے۔ 150 منگی جاندا ادھر۔ ہاں، ضرور گاجر کھانی چاہیے، ہر صورت گاجر کھانی چاہیے۔ اگے جیہڑا مٹر ہے نا، مٹر مہنگا ہے۔ مٹر دا کل the rate ویسے تھوڑا ڈاؤن ہویا ہویا ہے، باقی اگے نال جیہڑا نا گھٹ ہے ریٹ، پہلے بہت زیادہ ریٹ ہیگا سی، ٹھیک ہے نا۔ لالا، کی ریٹ مٹر ہے؟ 1600۔ ویکھو کتھے 2000، 2500 تے 1600 تے تقریباً اس ٹائم آ گئے۔ ہاں، بینگن ویکھو نا، بینگن جیہڑے نا 300 روپے نیں، ٹھیک ہے نا۔ کل 250، 300، 250، 300، ایتھے تقریباً سب ریٹ جا۔ ماشاءاللہ جی، اس ٹائم اسی آ گئے آں ٹماٹر والی سائیڈ تے کہ ٹماٹر دا جیہڑا نا لازمی لوکاں نوں دسنا چاہیدا ہے۔ ویسے میرے دوناں چینل تے، اسلم گرین لائف تے اسلم ولاگ 3 تے، دوواں تے اج میں جیہڑا نا ٹماٹر دی بولی دی اگے نا دوسرا ویڈیو میریاں، اوہ وی تسی جا کے ویکھو کہ بولی کنا کنا تک ہوندی۔ اسی ایتھے تے ایہہ گل کہنے آں کہ یار پتہ نہیں کی ہو رہیا کی نہیں۔ تسی بولی سنو، تسی حیران ہو جاؤ بولی تے۔ لیکن اگے انشاءاللہ ریٹ we پچھاں گے کہ اج the rate کی۔ ہاں، اج دا ایہہ گل ہے کہ اگے نالوں جیہڑا نا نارمل ہے اج ریٹ، ٹھیک ہے نا، اگے نالوں نارمل ریٹ جا رہیا ہے۔ تے السلام علیکم جی، میں کہیا سر، اج ٹماٹراں دا کی ریٹ؟ 1100 توں لے کے 1300 تک جیہڑا نا، ایس ٹائم جیہڑا نا دھڑی جیہڑا نا، ہاں، 260 روپے جیہڑا نا ایتھے پے جاندا اے۔ ظاہر اے جس بندے نے اگے لے جانا اے، اوہنے خرچہ پانی پانا اے، کرایہ بھاڑا سارا کجھ بھر کے نا فیر جا کے اوہنوں بچت آونی۔ اگر اوہ 275، 300 ویچے گا تے فیر ای جا کے اوہنوں بچے گی۔ کیونکہ وچ چیزاں خراب ہو جاندیاں، جاندے جاندے خراب وی ہو جاندیاں چیزاں۔ باقی اج اگے نالوں جیہڑا نا ٹماٹر the rate اوہ بہت زیادہ تھلے اے۔ ٹھیک اے نا، مٹراں دا پچھے۔ او چھوٹے، کی ریٹ اے کھیرا؟ کی دوبارہ دس ایہدے۔ 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی کھیرا، یعنی کہ 160 روپے کلو ایتھے پے رہیا اے۔ تسیں تے مونگرا؟ مونگرا 1000 روپے دھڑی۔ گوبھی جیہڑا نا 250، 300، 250، 300 جیہڑا نا گوبھی ایس ٹائم وکدی پئی اے۔ ٹھیک اے نا؟ گاجراں 400 روپے دھڑی تے دوسرا کریلا 300، 350 وی، کریلا 500 تک وی اے، ٹھیک اے نا؟ کریلا فرقو فرقی اے۔ ویکھو نا، جس طریقے مثال اے، ادرک مہنگی ہوئی اے، ادرک 700 تک اے۔ جیہڑی گلی ادرک اے نا، گلی ادرک، اوہ 550، 600، 550، 600، اوہدا ایہہ ریٹ ہیگا۔ جیہڑا آلو اے، آلو دا، جی، جی۔ سودا جو ہے نا، بہت 700 کا بیچ رہے ہیں ہمارے۔ 250 دی دھڑی۔ 250 دھڑی۔ ویکھو آلو۔ پہاڑاں دے۔ پھکا تاں ہے نا؟ پھکا آلو۔ بابا، کل میں گیا تے بابا خریددا پھردا سی۔ بابا، کوئی وارے چ کم آیا سی، کوئی نہیں؟ ہیں؟ ٹماٹر بس ٹھیک اے، انہاں دے وارے چ آ گیا، کئیاں دے وارے۔ اوہ تاں میں ویکھے سی۔ اوہ میں حالات ویکھیا سی اوتھے جا کے۔ میں ویکھیا، میں کہیا، یار، ایہہ کی چکر ہو رہیا ایس ٹائم؟ اچھا، جیہڑا کچا اے، کی ریٹ دے رہے او؟ ایہہ 1200 روپے کچا جیہڑا اے نا، تھوڑا جیہا 1200، تے اوہ زیادہ جیہڑا کچا اے؟ زیادہ کچا 800۔ 800 روپے دھڑی۔ ایہہ پک جان گے؟ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، 1100 توں لے کے 1300 تک جیہڑا نا ایس ٹائم دھڑی ٹماٹر اے، ٹھیک اے نا؟ تے اوہدی وجہ نال جیہڑا اے نا، اگے تسیں ایہہ مٹر، ابالیا ہویا مٹر جیہڑا ہوندا نا، ایہہ تقریباً ہوٹلاں والے لے جاندے نیں یا، ہیں؟ نہیں، نہیں، گھر والے نہیں لے جاندے، ہوٹلاں والے۔ ایہہ کی چیز اے جی ایہہ؟ پالک جی، ابلی پالک، 24 گھنٹے سروس۔ ابلی پالک ہوٹلوں کے لیے، شادی ہال کے لیے۔ یہ ابلا ہوا مٹر اور یہ کچا مٹر۔ سر، ابلے دا کی ریٹ اے تے کچے دا کی ریٹ اے؟ 400 روپے کلو، ابلے دا 150 روپے کلو۔ تے پالک؟ 400 دا پیکٹ 5 کلو دا جی۔ ٹھیک ہو گیا۔ نال نمبر بھیجو جی، 24 گھنٹے سروس، 0309 6371641۔ ویکھو جی، ایہہ کسے نوں جا کے پکاونے نہیں پیندے، جیہڑے ابلے ہوئے نا، اوہ پکاونے نہیں پیندے۔ ایہہ اوہ جلدی جا کے، جس بندے نوں جلدی اے، اوہ جلدی کم کر سکدا اے۔ 24 گھنٹے سروس۔ 24 گھنٹے نالے سروس وی۔ ٹھیک ہو گیا۔ باقی آئٹم۔ مولوی، اروی کی ریٹ اے؟ ٹینڈا، ٹینڈا 1000۔ مٹر، مٹر چنگا جیہڑا گھیا، اوہدا کی ریٹ اے؟ 500۔ تے شلجم؟ ٹھیک، اوہ 500 ای کہندے جی، 500 روپیہ، 400، 500، 400 جیہڑا نا، اوہ کہندے نیں لا دیاں گے۔ السلام علیکم سر، میں کہیا دیسی؟ دیسی 550، 600۔ دیسی 550، 600۔ ایہہ بڑیاں بریک ہوندیاں نیں، بڑی زبردست چیز ہوندی اے، ٹھیک اے نا؟ تے جیہڑی اوہ دوسری فارمی؟ فارمی 400۔ فارمی آ 400، فارمی وی یعنی کہ تھلے آ گئی اے، ایہدا مطلب اے، ٹھیک اے۔ باقی گوبھی رہ گئی، گوبھی تہانوں دسیا 250، 300، کئی 400 وی ویچدے پئے نیں، 350 وی ویچدے پئے نیں، یعنی کہ مختلف۔ گوبھی، گوبھی 500 لئی؟ نہیں یار، 500 تاں نہیں، 400 صبح دسدے پئے سی۔ ایہہ ظالم، ایہہ کیہڑا ظالم بیٹھا اے؟ ایہدا منہ میرے آنے کا۔ منشا، کی ریٹ گوبھی لائی؟ سنا ہن، دس۔ بول ہن، بولتی بند ہو گئی۔ یا کہہ میں لینا، یا فیر اوہ جھوٹا یا توں جھوٹا، اک گل اے نا۔ کہندا میں 500 لئی، میں کہیا جھوٹ نہ، اوہناں تے بلیم نہ کرو۔ میں 500 روپے دھڑی لئی۔ ڈرامے کردے۔ لالا، کی ریٹ مٹر دیسی؟ 1700، 1600، 1700، 1600۔ مٹر دا جیہڑا ریٹ ہے نا اج، ایہہ تقریباً ایس ٹائم جا رہیا۔ گوبھی میں تہانوں دساں نا، گوبھی ایویں کوئی جھوٹ مارے، اوہ وکھری گل ہے۔ باقی 250، 300، 250، 300، 350 تک وی ویچدے پئے نیں۔ کئی ہے، کوئی ہے جیہڑا جیندے کول بڑی چنگی ٹاپ کلاس دی گوبھی ہووے تے اوہ 400 ویچدا۔ باقی ریٹ جیہڑا نا بالکل۔ لالا، ساگ کی ریٹ ہے؟ ساگ 150 روپے دھڑی، 30 روپے کلو، ٹھیک ہے نا؟ اسے طریقے دوسرے دیگر سودے وی جنے وی ہیں نا، دیگر سودے سب سستے ہوئے، کوئی ایہہ نہیں بھئی اک چیز سستی ہوئی ہے۔ اچھا جی، اگے ہور اج تھوڑیاں جیہیاں جیہڑیاں سبزیاں نا، تھوڑیاں جیہیاں گھٹ آئیاں نیں اگے نالوں جیہڑا نا سبزیاں، یعنی کہ جس طریقے کل سبزیاں آئیاں نا، ہاں، سودے سستے ہن، سودے بالکل سستے ہن، لیکن جے مونگرا رہ گیا، مونگرے the rate. لالا، مونگرا کی ریٹ ہے؟ 200 روپے کلو؟ اوہ تاں 1000 ہو گئے نا دھڑی دی۔ ہیں؟ جی ہاں، محمد اسلم نام۔ ویکھو جی، 1000 روپے جیہڑا نا ایس ٹائم دے رہیا، اگر کوئی زیادہ کوئی لوے تے اوہ شاید ہو سکدا ہے کوئی تھوڑا بہتا ریٹ سستا کر لون۔ میتھی the rate پچھاں گے کیا، میتھی the rate کی؟ لالا، کی ریٹ ہے میتھی دا سر؟ 300 دی دھڑی، 50-60 روپے کلو۔ اچھا، 300 دی دھڑی، 60 روپے کلو۔ تے دھنیا؟ اچھا، راتی تاں میتھی سستی سی۔ اوہ راتی جیہڑی میتھی ہے نا، ہاں، ایہہ نہیں سستی ہوندی۔ آہ جیہڑی تھوڑی چھوٹی سا ہے نا۔ ایڈی ہوندی، اوہ ہوندی۔ کہندا ایڈی ایڈی ہوندی۔ باقی تقریباً سودے تقریباً جیہڑا نا سارے تقریباً سستے ہن، کوئی ایڈے مہنگے نہیں ہے۔ کھیرا بہت مہنگا ہو گیا، کھیرے دا پتہ نہیں کی چکر ہویا کہ کھیرا 800 روپے دھڑی، 700 روپے، 600 نوں دھڑی، ایہہ حساب۔ لبنیٰ دے ابو، ماڑو کی ریٹ ہے؟ تے ٹنڈیاں؟ تے لمبے بتاؤں؟ 60 روپے کلو، یعنی کہ 300 نوں دھڑی، 60 روپے کلو، 300 نوں دھڑی۔ ٹھیک ہے نا؟ مرچاں کی ریٹ ہے؟ اج کی ریٹ مرچاں پا رہے جے؟ 400 روپے دی دھڑی، مرچاں 400 روپے دی دھڑی ایس ٹائم پا رہے۔ باقی انشاءاللہ تقریباً جیہڑے سودے ایس ٹائم ہن نا، فی الحال اوہ سستے ہن، کوئی ایڈے مہنگے سودے نہیں ہن کہ کوئی کہوے نا کہ دکاندار کہ یار بڑے مینوں سودے مہنگے ملدے پئے، نہیں، اوہ بالکل جھوٹ مارے گا۔ تے جدوں مہنگے ہوندے سی، اودوں اسی آہندے سی بھئی جیہڑا نا مہنگے ہن، ٹھیک ہے نا۔ پتہ کرنے آں کہ ایہہ میتھی کی ریٹ، ایہہ تھوڑی جیہی لمبی میتھی ہوندی، اوہ تھوڑی چھوٹی ہوندی تے ایہہ تھوڑی لمبی ہوندی۔ 200 روپے دھڑی، 200 روپے دھڑی ایس ٹائم جیہڑا نا میتھی ویچ۔ لیکن جیہڑی چھوٹی ہے نا تھوڑی جیہی، بالکل چھوٹی ایڈی ایڈی ہوندی، اوہدا ریٹ ودھ ہیگا، اوہ 300 روپے دھڑی ویچ رہے۔ جیہڑی چیز مہنگی ہوندی، اوہ اسی انشاءاللہ تہانوں آکھی دی کہ ایہہ مہنگی ہے، لیکن جیہڑی سستی، اوہ کیہڑی 100؟ کتھے وڑ گیا؟ ایہہ تے مہنگی ویچن والے وی ہیگے نیں۔ اچھا، ایہہ جیہڑی نا وڈی وڈی میتھی ہوندی نا، اوہ ویچدے پئے نیں 100 روپے، لیکن جیہڑی تھوڑی نارمل میتھی ہوندی نا، اوہ 300 روپیہ جیہڑا نا، اوہدا 300 روپیہ ریٹ ہے۔ آلو دا جس طریقے 250 روپیہ ریٹ ہیگا، 250، 300، 250، 300، بس ایہو ہی ریٹ جیہڑا نا ایس ٹائم چلدا پیا۔ اگے انشاءاللہ ہور وی سودیاں دا پتہ کرنے آں، کیونکہ زیادہ میتھی، زیادہ ایس ٹائم جیہڑے نا میتھی، شلجم، جدوں آئٹماں نال رلیاں نا تھوڑیاں جیہیاں، تاں سودے تھوڑے جیہے سستے ہو گئے، نہیں تاں بڑے مہنگے سودے سن۔ آئٹماں جدوں نال رلیاں نا تے فیر جیہڑا نا سودے تھوڑے جیہے سستے وی ہو گئے۔ میں کہیا کی ریٹ لائی میتھی؟ میتھی بھائی 200، 250۔ 200، 250، 200، 250۔ کیوں؟ راتی تاں میتھی بڑی سستی سی یار۔ نہیں، نہیں، راتی بہت مہنگی ملی۔ نہیں، میں آیا سی یار، 900، 950 دی پنڈ جا رہی سی۔ چھ دھڑیاں دی۔ ہیں؟ چھ دھڑیاں دی تے حساب لاؤ کی بھا پیندی۔ چھ دھڑیاں نکلدیاں۔ ٹھیک ہو گیا سر۔ ویکھو نا، پتہ لگ گیا نا کہ بھئی ایہہ حساب کتاب جیہڑا نا ایس ٹائم چلدا پیا۔ کدی لگ رہی سی، چیزاں سستیاں ہوئیاں نیں۔ میتھی سر، بڑیاں سستیاں ہوئیاں نیں۔ منڈی دے انشاءاللہ کچھ آہستہ آہستہ جیہڑے نا حالات بدلیندے جا رہے نیں تے انشاءاللہ اللہ خیر کرے گا۔ ہور وی کوشش اگلے کردے پئے نیں۔ کوشش کرن نال جیہڑا نا چیزاں ٹھیک ہو جاندیاں۔ باقی